اج لو ہاں جی، صبح دی مارننگ کرنے آں سورج اپروں۔ ماشاءاللہ، سورج اپنے آفتاب تے ہے۔ تے دیکھ لو، اج صبح صبح ماموں پاکستانی بابا جی پہنچے ہے دریا دے اوپر۔ ایہہ تک لو، کیا سکون ماحول ہے، قسم لے لو۔ بندے شکار شکور کرن لگے نیں اپنے پورے ماحول دے اوپر۔ تے بہترین ماحول جے ماشاءاللہ۔ ہر پاسے دیکھو کہ وی اک سکون دی لہر چل رہی ہے، تہانوں شاید نظر آ رہی ہووے۔ سناٹا چھایا بابا جی، پورا سناٹا ہے، پورا پورا جو ہے نا ماحول ہے بابا جی۔ چیک کرو تسی، دریا دے اوپر پورا اک نظارہ ہے۔ تے اسی اسے لہر دے اوپر پہلاں کر لینے ویڈیو دا آغاز۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے فضل، کرم اور شکر کے ساتھ آج کا ولاگ شروع کرتے ہیں۔ الحمدللہ جی، ایک نئے دن کا آغاز ہو چکا ہے۔ امید کرتا ہوں اللہ کی رحمت کو آپ دونوں ہاتھوں سے سمیٹ رہے ہوں گے۔ اپنی دعا میں مجھے بھی یاد رکھا کریں، اور اگر میرے چینل کو سبسکرائب نہیں کیا، جلد سے جلد میرے چینل کو سبسکرائب کریں، بیل کا بٹن دبائیں، کیونکہ ہر آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک جلد سے جلد پہنچ سکے، آپ کسی بھی ویڈیو سے محروم نہ رہ سکیں۔ بلا تاخیر ولاگ دا آغاز ہو چکا ہے۔ سنگیو بیلیو، اج جیہڑا نا میں جا رہیا فش لین، تے میں کہیا چلو اج اتھوں ہی دریا توں ہی جیہڑا نا آغاز کرنے آں ویڈیو دا۔ تے اج دی ویڈیو بڑی مزے دی ہوئے گی جی۔ ماحول وچ جیہڑا نا کیا فضا ہے، پر لطف اندوز ہے۔ یقین مان لو، صبح the time ہے تے سکون سناٹا چھایا ہر پاسے، تے ہر بندہ اپنے اپنے کماں وچ لگیا ہے۔ اس جیہڑا نا ماحول نوں، ایسی بیوٹی نوں جیہڑا نا میں نہیں سمجھدا کہ شاید ہی کوئی پسند نہ کردا ہووے۔ تے بڑا دل فریب ماحول ہے۔ تے باقی ویڈیو دا آغاز ہو چکیا جی۔ ہن اسی چلنے آں فش لین، تے میں پلان سارا تہانوں میں دس چھڑیا۔ لو جی، ساڈا سفر ہن رواں دواں ہو گیا ہے اپنی منزل نوں۔ اسی چلے آں، فش لین جا رہے آں۔ تے میں نال نال تہانوں ٹور دکھائیے، کیونکہ بڑے پسند کردے نیں لوک۔ جیہڑا میں ماحول دکھاندا نا جاندیاں راستے وچ وی، لوک بہت اس چیز نوں پسند کردے نیں۔ تکو کہ نیچرل بیوٹی، بکریاں نوں لوک چرا رہے نیں۔ کیا ماحول ہے بابا جی، ایہہ چیک کرو تسی۔ ایہہ بابا جی دیسی ماحول، دیسی۔ اس ٹائم اسی بند دے اوپر جا رہے آں، چیک کرو تسی۔ ایہہ ساڈا دریا، ایہہ بن، کیا نظارہ ایہدا بابا جی۔ تے مینوں بڑے سارے بندیاں نے کمنٹس کیتے سن کہ تسی ایہہ جیہڑے راستے دکھاندے ہو نا، ویڈیو بناندے آ، ایہہ بڑا مزہ آندا ہے، بڑی انٹرٹینمنٹ ہوندی۔ تے میں کہیا کیوں نہ اسی تہاڈی خاطر جے اینا کچھ کر سکنے آں تے راستے وی دکھا سکنے آں۔ ایہہ تے کشتی ہوندا ہے کہ نال بائیک چلانا، نال اک ہتھ چ موبائل پکڑ کے تہانوں ساری راستیاں دی آگاہی دسنی۔ پر چلو، ایہہ تہاڈی محبت ہے، ایہدے واسطے جے تسی سانوں اینا پیار دیندے ہو تے اسی کچھ وی کر سکنے آں۔ ایہدے چ ایہہ نہیں ہے کہ وی نہیں کر سکدے، کر سکنے آں۔ ہے تے بڑا کٹنگ راستہ ہے۔ ایہہ تکو تسی دریا دی بیوٹی چیک کرو بابا جی۔ مجھاں گاواں سویرے سویرے سیر تفریح کر رہیاں، پتہ لگی ہے۔ ایہہ دیکھو تسی، سبحان اللہ، سبحان اللہ۔ ایہہ ماحول تہانوں کسے دکھانا نہیں سینریاں وچ، ایہہ صرف ماموں پاکستانی تہانوں دکھائے گا۔ لوکی تے گھراں چ بہہ کے بس اوتھے ویڈیو شروع کردے نیں، اوتھے ختم کر چھوڑدے نیں۔ تے میں تہانوں نیچرل بیوٹیاں دکھانا واں ساریاں۔ الحمدللہ تہانوں میں اپنے شہر دی سیر وی کروانا ساری۔ ایہہ تکو سویرے سویرے عوام اپنے مال ڈنگر لے کے آئی ہوئی ہے چرانے واسطے دریا تے۔ اتھوں بیلے ٹر جاندیاں نیں تے شام نوں واپس آ جاندیاں نیں۔ واہ، ایہی زندگی، اصل کلچر جیہڑا نا سنگیو آہی ہے کہ وی جیہڑا نا، جیہڑا مینوں جیہڑا میری ذات دا منسلک رکھو نا تسی، مینوں جیہڑا نا اوہ دیسی کلچر بہت پسند ہے، قسم نال۔ میں نا مجھاں گاواں ہون، ڈنگر ہووے، زمیناں ہون، تے اتھے دی جیہڑی لائف ہے نا بابا جی، اوہدا اک اپنا ہی نظارہ ہے، اپنا ہی اک سرور ہے، قسم لے لو۔ تے جیہڑا بڑا ماحول ہوندا جے، بہترین بیوٹیفل ماحول ہے۔ ایدھر تہانوں نظر آئے گی بستی بنی ہوئی ہے ساری، تے جھونپڑیاں شونپڑیاں لگیاں۔ تے فیر اوہ اج دریا دے کنارے تے ماموں پاکستانی نال سیل کرو، دنیا ویکھو دنیا۔ صبح صبح the time جے۔ ہاں جی، ماشاءاللہ۔ ہر اک چیز دی نا اپنا پرکیف رونق ہے، ہر چیز دا اک اپنا نظارہ ہے بابا جی۔ ہر چیز دا اللہ نے قدرت دی، رب دی ذات نے جیہڑی چیز بنائی ہے نا، کوئی وی بیکار نہیں۔ ہر چیز دی اک اپنی کیفیت ہے، اپنا اوہدا سرور ہے، اپنی اوہدی بیوٹی ہے۔ کیا بات، کیا بات۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سنگیو، نظارے دیکھی جاؤ بس تسی۔ تے میرے چینل نوں سارے پروموٹ کرو کہ میں تہاڈے واسطے اسے طرح دیاں مزے مزے دیاں ویڈیو لے کے آؤنا واں تے جو ہے نا تہاڈی طبیعت راضی ہو جائے۔ یقین منو، میں تے تہاڈے واسطے بڑا ماحول لے کے آؤنا واں۔ لو جی، ایہہ ساڈا، ایہہ تکو، ایہہ ساڈا سرکار جہلم تے سرائیں دا پل۔ دیکھو ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ایہہ سرکار 100 سال توں زیادہ ہو گئے نیں اس پل نوں، ماشاءاللہ گوریاں دا دادا بنیا اے تے بڑی ہی جیہڑی ہے نا اوہ اعلیٰ چیز بنی ہے، پائیدار چیز بنی ہے۔ تے میں کہیا چلو تہانوں اج دا وی نظارہ دکھایا جائے۔ تے باقی لو you ہو گیا، ہن چلنے آں فش لین واسطے۔ پل تے اساں تہانوں سارا دکھا چھوڑیا۔ Love you. A few moments later. لو ہاں جی، اسی بن توں آ گئے آں الحمدللہ۔ تے ہن اسی تقریباً جیہڑا نا سنگیو بیلیو، ایہہ تسی روڈ دیکھ چکے ہووگے۔ ایہہ جامعۃ المدینہ دعوت اسلامی دا ماشاءاللہ۔ دیکھو دیاں رونقاں، رش تکو تسی، اتھے موٹر سائیکل کنا کھلوتے آ۔ بڑا رش ہے جی اتھے، بڑا ہی ماشاءاللہ بڑا خرچہ پڑدا اتھے۔ تے باقی ہن اسی اپنی منزل تے بالکل نزدیک نزدیک پہنچ آئے آں، جتھوں اسی فش لینی ہے نا۔ تے جہلم دا سب توں پرانا ٹھیا ہے، سندھ دا سب سے پرانا ٹھیا ہے مچھی دا۔ تے اتھوں فش لینے آں جناب، تے تہانوں فیر دکھانے آں کہ بھئی اسی آ پہنچ آئے آں۔ ایہہ تکو جی، ایہہ جہلم شہر دا سب توں پرانا ٹھیا، ماشاءاللہ۔ ایہہ لو ہاں سرکار، ایہہ چیک، ایہہ کیہڑی استاد جی مچھی ہے؟ اس نے دو ناں ایہدے دتے جاندے نیں، اک ماشا کر کے دتا جاندا ہے۔ اچھا۔ اک گراس، اصل ناں ایہدا گراس ہے۔ اچھا، گراس۔ ٹھیک ہے، ٹھیک۔ ماشی کر کے نا پچھے تو۔ چیک کرو جی تسی، سائز چیک کرو انہاں دے مچھیاں دے، ماشاءاللہ، ماشاءاللہ۔ چیک کرو جی سائز۔ ایہہ گلفام آ گیا جی، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ ایہہ تک لو جی، انہاں دا ناں اکرم فش، قائم شدہ 1942 دی شاپ ہے۔ تک لو تسی، فیر نہ آکھیے میں جھوٹ مار رہیا۔ انہاں کول ہر قسم دی مچھی ہوندی ہے۔ بن اپر جیہڑا انہاں دی لوکیشن ہے، تک لو۔ تسی آؤنا نا جدھروں وی، بن اپر لوکیشن جے انہاں دی، بہترین VIP۔ کلو 800 گرام۔ ایہہ دیکھو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ایہہ آہندے نیں ہنے فریش پکڑ کے آندی ہے دریا توں۔ نہیں، کیا بات ہے۔ لو ہاں جی، چیک کرو فشنگ دی۔ استاد ہونی آ جی فش فریش پکڑ کے لیاندی ہے مساں دریا توں، کہندے پکڑ کے لیاندی ہے تاں موٹر سائیکل تے۔ تے میں کہیا دے دیو تسی سرکار۔ لو جی، چڑھائی اپر انہاں دی لوکیشن جی۔ استاد جی، اپنی لوکیشن سمجھاؤ نا، کیہڑی جگہ صحیح مین؟ لوکیشن باغ محلہ، ریور روڈ۔ دریائے جہلم کے بالکل پاس۔ دریائے جہلم دے بالکل۔ سٹاپ جو پرانا ہے۔ ہاں، اوپر آؤ گے چڑھائی دے اوپر، تہانوں ٹھیا نظر آ جائے گا۔ ساڈے کول انشاءاللہ 12 مہینے تہانوں فش ملے گی۔ ہاں جی۔ باقی جتنے وی ہن نا، اوہ سارے سیزن دے نال آندے نیں۔ ایہہ بازار بھریا ہوندا فش نال، اوہ جوں سردی ختم ہوندی اے، اوہ وی ختم۔ تے ایہہ ٹھیا سال لگدا جے۔ دوئے نمبر تے سب توں پرانا ٹھیا تہانوں دکھا وی چھوڑیا، 1942 چ لگا سی۔ تے سرکار اودوں دا ماشاءاللہ ٹھیا VIP بنیا اے۔ تے ایتھے آؤ، مچھی لو اچھی، تے آپے وی خوش تے گھر والے وی خوش۔ ایہہ مچھی استاد ہونی آہندے جی مساں ہی پکڑ کے لیاندی اے دریا، دریا چوں پکڑ کے لیاندی جے۔ اچھا، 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 اچھا۔ ماشاءاللہ جی، ایہہ ساڈی فش ہو گئی اے پیک۔ سبحان اللہ۔ ایہہ تکو فریج پئی جے، بہت پرانا ٹھیا بابا جی ایہہ۔ VIP ماحول اے، VIP ماحول اے۔ تسی آکھو گے کیا بات اے بابا جی، VIP ماحول۔ ایہہ لو جی، کھلڑی لہہ گئی جے ساری۔ لو ہاں جی سرکار۔ ایہہ۔ واہ، سبحان اللہ۔ ماشاءاللہ۔ ایہدے چ کنڈا بریک ہوندا اے۔ نہیں، موٹی ہوئے گا اتنے دانے چ۔ کلو 1.5 کلو تک لیندے او، اوہدے چ تھوڑا بریک ہوئے گا۔ اچھا۔ ہوئے گا صحیح تے جی بریک۔ ماشاءاللہ۔ لو جی، ایہہ ساڈے استاد ہونی ایتھے مچھی سیل کردے نیں تے ہن اسی تہانوں ملانے آں ماشاءاللہ جیہڑے جہلم شہر دے بہت ہی پرانے شکاری نیں اور اس ٹھیے تے مچھی پئے دیندے نیں۔ تہانوں پچھنے آں وی کنے عرصے توں تسی شکار کر رہے ہو تے کتنا عرصہ ہو گیا تہانوں ایتھے مچھی دیندیاں۔ ایہہ انہاں دی زبانی سننے آں۔ ایہہ استاد ہونی بیٹھے نیں تے ویڈیو دے نال رہو تسی، تہانوں ملانے آں استاد ہوناں نال۔ جی استاد جی، السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ استاد جی، اپنی زبانی لوکاں نوں دسو کہ بھئی تہانوں کتنا عرصہ ہو گیا شکار کردیاں تے کتنا عرصہ ہو گیا اس ٹھیے تے مچھی دیندیاں؟ میں بچہ ہی ساں تے دریائے جہلم چ شکار شروع کیتا۔ ماشاءاللہ۔ تے بڑی بڑی وڈی مچھی میں پکڑی ہے۔ اس ٹھیے اپر مچھی میں جتنی وی ہے دینا لیا کے، اج وی آئندہ کتنے سال، 30، 35 سال توں میں اس ٹھیے تے مچھی دریائے جہلم دی پکڑ کے لیا کے دینا انہاں نوں۔ ماشاءاللہ۔ ایہہ مینوں فیر پیسے وی اس ویلے نقد دیندے نیں، چاہ وی پلاندے نیں کہ باقر خانی شانی وی کھلاندے نیں۔ ماشاءاللہ۔ تے میری خدمت ایہہ کردے نیں۔ ماشاءاللہ۔ تسی وی تے بس سرکار تے محنت کردے ہو نا، ٹائم دے رہے ہو انہاں نوں۔ جی ہاں، میں بچہ ساں تے اس ٹھیے تے مچھی دین لگا۔ تے 1942 دی دکان ہے، اوہ لکھیا ہے۔ دسی ہے سارے دوستاں نوں۔ سب توں پرانی دکان جہلم چ ایہی ہے۔ ایہی گل ہے۔ تے ساڈے وڈے وڈیرے وی انہاں نوں مچھی دیندے سن۔ راجہ احمد صاحب ہوندے سن مشین محلے دے، اوہ تے ہن فوت ہو گئے نیں۔ ہن اس بچے دے انڈر دکاناں نیں۔ بالکل۔ تے ایہہ ہی چلا رہیا۔ انہاں نے کہیا جی، ایہہ ساڈے والد صاحب نے مچھی دی دکان پائی سی سب توں پہلاں۔ اج وی ایہہ مچھی دی دکان ہے تے آئندہ وی رہے گی۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تے کافی شکاری انہاں نوں مچھی لیا کے دیندے نیں۔ کوئی سیلے توں آندے نیں، کوئی پار کھمبی توں، کوئی سنگوئی توں آندے نیں، کوئی پیرا غیب توں انہاں نوں مچھی دے کے جاندے نیں۔ ماشاءاللہ۔ کل دو دانے میں لیاندے نیں جیہڑے 18 کلو ہوئے۔ ماشاءاللہ۔ اوہ پئے ہونے نیں، وک گئے نیں۔ اوہ کالے رہو سن۔ ماشاءاللہ۔ تو دوئے دانے 18 کلو ہوئے نیں، پیٹا کڈھ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بڑی خوشی ہے سرکار تہاڈے نال گفتگو کر کے۔ جی۔ تے جیہڑا جے جناب عالی تساں خود جیہڑا نا ساری گفتگو سن لئی ہے۔ تے باقی امید کرنا کہ تہانوں ویڈیو پسند آئے گی۔ تے جس کسے نے مچھی لینی ہے، جہلم شہر چ رہندے ہو تے دریائے جہلم اپر آ کے استاد ہوراں کول اکرم فش دے ناں تے فش شاپ جنہاں دی، تاکہ اوہ درخت اپر بورڈ لگے ہے۔ تے سرکار انہاں کول آؤ تے فش لو، کھاؤ تے مزہ آئے گا، تہانوں پتہ لگے گا کہ فارمی کیہڑی ہے اور دریا دی کیہڑی ہے، تے تہانوں خود پتہ لگے گا، لو you ہے۔ ٹھیک ہے استاد جی۔ اللہ دے حوالے۔ Many hours later. لو جی، ایہہ نورو بیٹھی ہوئی ہے۔ ایہہ نورو بڑا تنگ کردی ہے مینوں، بہت تنگ کردی ہے۔ ایہنوں فش وچ پر میلی بڑی آندی آندی آ۔ ہیں؟ کیسے کرتی ہے جب آتی ہے؟ او چلی، او چلی سی۔ او نورو ٹہل، پراں ہو کے بہیا کر نا۔ کیسے سمیل آتی ہے نوری؟ پھر کیا کرتی ہو؟ جب سمیل آتی ہے کیا کرتی ہو؟ بتا نا پھر، میں روحان سے پوچھ لوں گا پھر۔ کیسے کرتی ہو تم؟ نہیں جی، نوری میری بتائے گی۔ نوری، کیسے کرتی ہو جب سمیل آتی ہے؟ اچھا، پہلے بتا نا۔ اچھا، میں لے کے آؤں گا، پہلے بتا، سمیل آتی ہے، کیا کرتی ہے؟ کیسے کرتی ہے؟ ایسے۔ اے نوری، ادھر دیکھ کے بتا نا۔ نہیں بتا رہی نوری، گندی ہے، ایہنوں میں کوئی نہیں فون باربی کیو والا لیا کے دینا۔ بتاؤ پھر کیسے کرتی ہو؟ کیسے؟ کیسے پھر جب سمیل آتی ہے تو کیا کرتی ہو؟ ہاں۔ کون سا ماچھا؟ وہ دوسرا والا۔ دوسرے والا کون سا؟ وہ ہوتی ہے، وہ دوسرا والا کام کرو۔ ڈائناروما لا کے دوں؟ ہیں؟ نہیں، ماچھا کو وہ دو چڑھا نا، وہ ماچھا کا۔ اچھا جی، اچھا جی۔ لو جی، تے باقی آئی ساڈی ویڈیو اج دی۔ امید کرنا کہ تہانوں میری ویڈیو پسند آئی ہووے گی۔ جیہڑا میں تہانوں صبح صبح دریا دے نظارے دکھائے، فش دا سارا تہانوں ماحول دکھایا، جہلم دا بہت ہی پرانا ٹھیا، 1942 دا قائم شدہ ٹھیا تہانوں دکھایا۔ تے حساب لا لو کتنے سال ہو گئے نیں اس ٹھیے نوں۔ تے میرے حساب دے مطابق تے اس نوں 60 سال توں زیادہ ہو گیا اس ٹھیے نوں۔ تے باقی تسی آپ حساب لا لو تے دیکھ لو، جہلم دا سب توں پرانا شکاری نال وی تہانوں ملایا، جیہڑا شکار کردا ہے دریائے جہلم وچ اور انہاں نوں مچھی لیا کے دیندا ہے۔ تے سارا تہانوں ماحول دکھایا۔ امید کرنا تہانوں میری ویڈیو خیر پسند آوے گی اج دی۔ تے ویڈیو پسند آئے، لائک کرو، دوستاں فرینڈاں نال زیادہ توں زیادہ شیئر کرو۔ تے اس ولاگ نوں اتھے اینڈ کر دینے اسی نیک دعا کے ساتھ۔ اللہ تعالیٰ آپ سب پر اپنا کرم فرمائے، فضل فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو دونوں جہاں کی خوشیاں نصیب فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو ہر قسم کے آفات و بلیات، قرض مرض سے محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ آپ سب کو اپنی رحمتوں کے سائے میں رکھے۔ بہت ساری دعاؤں کے ساتھ مجھے اپنی دعا میں یاد رکھیں۔ ملتے ہیں کسی نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ، فی امان اللہ۔ لو you ہو گیا تے دعاواں یاد رکھو۔ نوری لیٹ گئی ہے، ایہنوں میں ماشا لا دیاں۔